الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأہل بیتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہے، اپنے مقدرہ تے ناز کر دیا ہویا کریمہ کا دی بارگاہ دی اندر جھوم جھوم کے باواز بلند پڑی اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلی علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ ماشاءاللہ حضور دے غلامہ دا کافی جنب غفیر ہے اور باشعور حضرات تشریف فرماؤ۔ میں اچھا بیٹھا توڑے چہریاں دی زیارت ہو رہی ہے، میں وینا پیا میں درود بھی پڑھے آئے تے سلام بھی پڑھے آئے۔ تھوڑے بندے بولے ہو، جڑے بولے ہو بھی گھبرا کے بولے ہو، شرما کے بولے ہو۔ حامد بھائی میں اکثر گزارش کردہ ہونا کہ بندے نو شرمانا چاہیدہ کسی دی غیبت کرن تو، شرمانا چاہیدہ کسی دا گلہ کرن تو، شرمانا چاہیدہ کسی دا حق کھان تو، شرمانا چاہیدہ ماں پیو اگے اچھا بولن تو۔ حضور دی ذات تے درود پڑھن لگیاں، سلام پڑھن لگیاں، شرمانا بھی نہیں چاہیدہ تے گھبرانا بھی نہیں چاہیدہ۔ علماء تشریف فرمانے میں انہاں دے جوڑے سیدھے کرنا لبندہ نوکر علماء دا میرے محبوب علیہ السلام دا فرمانے علی شان ہے جڑا بندہ میری ذات تے درود پڑھنا بھول گیا وہ جنت درا بھول گیا۔ جڑا درود پڑھنا بھول گیا وہ جنت درا بھول گیا۔ احباب دوران نقابت نقیب جذبات جا کے کوئی جملہ غلط کہہ سکتا ہے، ثنا خان کوئی مصرع غلط پڑھ سکتا ہے، خطیب دوران خطاب کوئی جملہ غلط کہہ سکتا ہے۔ رب دے گھر وچ بہ کے رب کعبہ دی قسم کھا کے آنا سنیو نہ ہی اللہ دا قرآن غلط ہو سکتا ہے تے نہ ہی حسین دے نانے دا فرمان غلط ہو سکتا ہے۔ تساں سارے بول سکتے ہو، کسی تے پابندی نہیں ہے، آپ بھی بول سارے سکتے ہو، انج دل نہ کرے تے پھر مجبوری بھی کوئی نہیں ہے، لیکن بولو گے تے فائدہ ہے، پتہ نہیں کہ دا بول قبول ہو جائے۔ اب آپ اللہ دا قرآن بھی سچا، میرے سنے محبوب دا فرمان بھی سچا، تو قبلہ میں علماء دی موجودگی جملہ کہنے لگا، جس سمجھ آ گئی تے پھر یقیناً بولو گے، نہیں تے پھر تواڈی بھی مجبوری ہے۔ اب آپ بندہ قرآن دا قاری ہوئے، کعبے دا حاجی ہوئے،
5 वक्त दा नमाजी होवे, मत्थे ते चप्पे जेड़ा मेहराब होवे, बिस्तरा कंड ते चाके पिंड पिंड तबलीग करे। भाई जे नबी ते दरूद पढ़दा ही नहीं, सलाम पढ़दा ही नहीं, ते पढ़न तो मना भी करदा है। मेरे नबी दे फरमान दे मुताबिक समझी जन्नत दरा भुलिया फिरदा है, ते जेड़ा पढ़दा भी है ते नाल दावत भी देंदा है। सदका बाबे फरीद दा जन्नत, बोलो तो सही, जन्नत पक्की है। हुण जेड़ा सादात दा नौकर बैठा है, मुहब्बत दे नाल झूम झूम के हर बंदा बोले, मैनू पता लग जाए जितने भी बैठे ने उस मां दे लाल ने जिहड़ी मां नबी ते दरूद भी पढ़दी रही है ते सलाम भी पढ़दी रही है। पढ़िए सलातो सलाम अलैका या सैयदी या रसूल अल्लाह। किबला मेरी मादरी जुबान सराइकी है और मैं सराइकी दे एक दो अशार सुनाना चाहना। तुसा मैनू राजी करने वास्ते नहीं, मरहूम दे इशाले सवाब वास्ते जरा बुलंद आवाज़ ना कह छड़ो सुभान अल्लाह। किबला तवज्जो फरमाना, सदा ही को जै वेले नहीं रह दे। बड़ी मेहरबानी। अहबाब एक कोठियां सदा नहीं रहनिया, दौलत ते बंगले गड्डियां सदा नहीं रहनिया, ए जवानी सदा नहीं रानी। ए दुनिया दी सज धज, दुनिया दी दौलत, दुनिया दियां रौनकां। तवज्जो फरमाओ, सियाने लोग तशरीफ फरमाओ। सदा ही को जै वेले नहीं रह दे, मशहूर मिसाल दनादी। दनादिन सियाने बंदे को, जड़ा सियाना बैठे जरा सुभान अल्लाह ताला विच यार। इन्नी ठंड भी कोई नहीं जिन्नी समझी बैठे हो। जे कुल खानी ते बह के भी तू अल्लाह दा जिक्र नहीं करना ते फिर किथे करेगा? जरा जींदियां बोल सुभान अल्लाह। किबला तवज्जो फरमाओ, सदा ही को जै वेले नहीं रह दे, मशहूर मिसाल दनादी। जड़े कल कोठे हन सज खड़ दे, मुक रौनक गई ऊजादी। अहबाब पुछो अज किबला अब्दुल लतीफ साहब दे बेटियां कोलों, मैं वेना पिया तिन्ना भाइयां दी अक्खां विच हंजुआं दियां लड़ियां ने। आंसू इंज पे वसते ने जिवें सावन दे बदलां दा मींह वसदा है। क्यों रो रहे ने? घर भी उए, अज मस्जिद भी उए, पर बाबा नजर नहीं आंदा। तवज्जो फरमाओ, सदा ही को जै वेले नहीं रह दे, मशहूर मिसाल दनादी। जड़े कल कोठे हन सज खड़ दे, मुक रौनक गई ऊजादी। ना भैन पिरादा साथ रिहा, तवज्जो है सोना। ना भैन पिरादा साथ रिहा, ना संगत रही प्यो मां दी। एक पल दे विच त्रुटे जोड़ करम, जदा आई तकदीर खुदा दी। जरा मां दा नौकर बैठे जरा बोले खो सुभान अल्लाह। आबा मैं वेना पिया अखा वश पईयां ने। हम शहीद मुस्तफा साहब तवज्जो, तुहाडी सराय की जुबान है, जुमलियां ते तुसीं दाद दे सकदे हो। तड़ा बख्त इकबाल दी भल भल हई, भल भल असा सरे की चाहते किबला वाहवा को। ते जेंदा अकीदा है अम्मा दे जींदियां मेरी वाह वाही, जरा ऊंची बोले सुभान अल्लाह। किबला तवज्जो फरमाओ, चंद माह पहले मां दुनिया तो टुरीए, बाप भी टुर गया है। यकीन ने यह जुमला समझ सकता है जिन्होंने ये जुदाइयां मिल गई ने। सुनियो जरा गौर करे जे, तड़ा बख्त इकबाल दी भल भल हई। जदा घर विच जींदी मां हई, जिथ पैर होवी उत खैर होवी। देदी अमड़ी रोज दुआ हई।
ہن خوشیاں نت استقبال کریں دیا دکھ غم دینا پرواہی ماں مر گئی اکرم مک خوشیاں گئیاں ماں ہائی تا شان بھی آئی ماں مر گئی اکرم مک خوشیاں گئیاں ماں ہائی تا شان بھی آئی احباب جنہ دے ہنجو آئی نے ماں انہا آسوانو سلام کرنے پڑھدا پیاں دل دی خوشی صابر بھائی دل دی خوشی دل دا سرور دل دی خوشی جے دلو آواز آوے تو مر سبحان اللہ دی داد بن دیئے ہاں ہاں دل دی خوشی دل دا سرور ہو دیار ہے میری گفتار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور دل دی خوشی حمد و ثنا تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام شیخ اعظام ثنا خان شیری لسان زیوکار بزرگوں اور نوجوان ساتھیوں اج دی عظیم محفل عظیم اجتماع بسلسلہ اشال ثواب جناب محترم ثنا خانی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھائی شابر حسین فریدی صاحب انہاں دے والد گرامی حضرت علامہ مولانا حاجی عبداللطیف صاحب جو اس دار فانی تو دار البقاء دی طرف رخصت ہو گئے اس دنیا تو پردہ فرما گئے انہاں دے درجات دی بلندی واسطے انہاں لئی دعاواں دے گل دستے پیش کرنے واسطے میں بھی حاضر ہاں تسا بھی تشریف لے کے آئے ہو میں بالکل کوئی خطابت ذہن لے کے نہیں آیا میرے بھائی نے مینوں اطلاع دیتی حکم فرمایا اور میں حاضر ہو گیا میں علماء دے چہرے دی زیارت بھی کر رہے ہیں حضور دے غلامہ دے چہرے دی زیارت بھی ہو رہی ہے سارے دلی دعا کرو اللہ کریم سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ خاتون جنت سلام اللہ علیہ دی چادر تطہیر دا صدقہ کریم آقا علیہ السلام دے نالین شریفین دا صدقہ اللہ مرحوم دی قبر دے ہوتے کروڑ رحمتہ دا نزول فرمائے اللہ کریم مرحوم دے شابزادگانوں بیٹیانوں سبنوں صبر جمیل عطا فرمائے اب آپ لمبا چوڑا خطاب نہیں مینوں وقت دا بالکل احساس ہے تسی کافی دیر تو تشریف فرماؤ اور میں بالکل تانوں تھکانا نہیں چاہتا کہ تسی اتھو اٹھو تے باہر جا کے ایسی گفتگو شروع کر دیو کہ مولویاں مار چھڑیا تھکا چھڑیا لٹے گئے مارے گئے تاکہ توڑا جڑا اتھے کیتا ہے وہ بھی ضائع ہو جائے نہیں مینوں جس وقت دا حکم سے میں حاضر ہو گیا لیکن سلسلہ چل رہا ہے قسم خدا دی وقت بندے دا چال ہوٹل تے بیٹھے بھی لنگ جاندہ ہے کسے ایم پی ایم این دے ڈیرے تے او دی ٹیشی بچ بھی لنگ جاندہ ہے قسم خدا دی خوش نصیب ہو جڑے رب دے گھر وچ بیٹھ کے رب دا ذکر پہ کر دیو تے شاہ عرب دا ذکر پہ کر دیو اب آپ اسی وقار خالق کائنات نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا لوگو اللہ دے حکم ہے رب دے امر ہے رب اللہ دے آرڈر ہے کہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی کیونکہ رب تو علاوہ اور کوئی رب نہیں اور کوئی الہ نہیں اللہ وحدہ لا شریک ہے تو عبادت دے لائق صرف اور صرف رب العالمین دی ذات ہے تمام قولی فعلی باتاں رب العالمین واسطے نے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اب آپ عبادت صرف اور صرف اللہ دی کرنی ہے تو اگے فرمایا وبالوالدین احسانا اپنے والدین دے نال احسان کرو علماء تشریف فرمانے میں سادے انداز گفتگو کردہ ہونا تاکہ ہر سنگی نو سمجھ آ جائے جتنے آئے بیٹھے نے اب آپ احسان تو مراد کی ہے
میں بالکل آسان لفظاں سمجھانا چاہنا کہ جدو تو اپنے کھانا میں شکدا ماں تینوں اپنے ہتھاں نال کھلاندی رہی، اپنے پینا میں شکدا ماں تینوں اپنے ہتھاں نال پلاندی رہی، اپنے پہننا میں شکدا ماں تینوں اپنے ہتھاں نال پہناندی رہی، اپنے ٹرنا میں شکدا بابا تینوں انگلی پکڑ کے ٹرن دا ول سکھاندا رہا۔ جدو اج تیری ماں بڑھڑی ہو جائے، ماں ضعیف ہو جائے، بابا ضعیف ہو جائے، تیرے تے جوانی آ جائے، پھر جوانی دا مان نہیں کرنا کہ میں بہت بڑا جوان ہاں۔ ماپیاں نے جس طرح بچپنے دے اندر تیرے نال محبت دی انتہا کر دیتی، تیرے نال شفقت دی انتہا کر دیتی، تیرے نال پیار پریت دی انتہا کر دیتی، اج تو بھی ضعیف ماں دے منہ دے اندر، ضعیف باپ دے منہ دے اندر محبت نال ایک روٹی دا نوالا پا۔ جدو بابا راضی ہو گیا، ماں راضی ہو گئی، سجنوں قسم خدا دی عرش والا خدا بھی راضی ہو جائے گا، مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا۔ جنہوں سمجھ یہ کہہ سکتا ہے سبحان اللہ۔ اب آپ ایکو گل میں پیش کرنی ہے اشارے ثواب دے حوالے نال تے پھر اجازت لے لینی ہے۔ مولانا زکریا مسلک دیوبندہ بہت بڑا مولوی ہے، انہیں اپنی کتاب فضائل صدقات دی اندر یہ بات لکھی ہے، تو میں اپنے سنی بھائیاں نو علماء الحمدللہ میرے سردہ تاج نے انہاں تو ود کے کون جان سکتا ہے، انہاں سنگیاں نو سنانا چاہنا بھی جڑے میرے طرح جٹکے جائیں تے تھوڑے پڑے ہو وہ سن لو تے دل دی تختی تے گل لکھنی ہے، کسے موقع تے کم آ جائے گی۔ میں انہوں قرآن پڑھنا تے گل سنانی ہے اشارے ثواب دے حوالے نال۔ مولانا زکریا نے لکھی اپنی کتاب دے اندر تے ایک بار تسا سبحان اللہ آکھو تے میں قرآن پڑھن تے میرا دل لے۔ قبلہ نے حضرت صاحب فرما رہے سن اور صابر بھائی نے بھی دسیا کہ 55 سال 52 سال قرآن دی خدمت کی تھی۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، ہاں جی سب تو بہتر ہے وہ شخص جڑا خود قرآن سکھدا ہے تے دوسرے نو سکھاندا ہے۔ اب قسم خدا دی مینوں کئی باری انہاں دی زیارت ہوئی ہے تے بزرگاں دا چہرہ تکدا سا تے انج لگدا سی اے اللہ دا درویش بندہ ہے۔ ہاں کئی باری سٹیجاں تے اکٹھے ہوئے ہیں تے فقیرانہ انداز، محبت والا انداز، شفقت والا انداز، اللہ کریم انہاں دی قبر تے رحمت نزول فرمائے۔ جڑا قرآن سننا چاہتا ہے، شیر مینوں بھی بڑے آندے پڑھ لینا پر سنیو میں قرآن ضرور پڑھدا ہونا، ضرورت بھی ہے تے میرے مرشد دا حکم بھی ہے تے جڑا مرشد اللہ بیٹھے ذرا اپنے پیر دا تصور رکھ کے ایک باری کہہ چھڑے سبحان اللہ۔ آؤ میرے آقا دے غلام و توجہ، اللہ دا پاک کلام فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ احباب توجہ فرماؤ، قبلہ میں آنا ہونا خوش نصیب نے او زبانہ جنہ زبانہ تے اللہ دا کلام ہے، خوش نصیب نے او کن جنہ کنہ وچ قرآن دی آواز آندی ہے۔ قبلہ توجہ، خوش نصیب نے او مرن والے جنہ لئی قرآن پڑھیا جاندا ہے۔ بھائی جان توجہ فرماؤ، ایک جملہ میں کہہ کے اگے جا رہے ہوں۔ حامد بھائی اج تیو ماویں نیاب ہو گئی ہوں جڑیاں بچیاں نو قرآن دیاں لوریاں دیندیاں سن۔ قبلہ میں کہنا چاہنا سنی علماء دا جمع غفیر ہے، جب تک ماں قرآن پڑھتی رہی ہے پتر لاہور دالی حجویری جمع آئے۔ جب تک ماں قرآن پڑھتی رہی ہے پتر جنگ دا بادشاہ پیر باؤ سلطان جمع آئے۔ جب تک ماں قرآن پڑھتی رہی ہے پتر بہاؤدین زکریا ملتانی جمع آئے۔ اور لوگوں توجہ، جب تک ماں قرآن پڑھتی رہی ہے پتر پاک پتن دا بابا فرید جمع آئے۔ فرید دینا تے زمینی بول پندی اونچی بول سبحان اللہ۔ احباب یہ یقین نہ آوے، جاؤ پاک پتن میرا عقیدہ ہے اللہ دے ولی زندہ نے۔ ہونے قبلہ ارشاد پہ فرما دے سن کہ سید منظور احمد شاہ صاحب ٹھیکواں والے آپ نے فرمایا تسی مفتی ہو تے ساری دنیا مفتی کہن لگ پئی۔ قبلہ توجہ، ولیاں دی زبان وچوں جڑے الفاظ نکل جاویں او مہر لگ جاندی ہے۔ میرے نبی دے نوکر بیٹھی ہو، جاؤ فرید دی قبر تے کھڑے ہو کے سوال کرو، اے سونا
फरीदा पाक पत्तन दे अंदर बड़े बड़े जिमीदारां दियां कबरां ने, बड़े चौधरियां ते खाना दियां कबरां ने, बड़े वडेरे लोकां दियां कबरां ने, पर उन्हां दियां कबरां ते इंज कुरान नहीं पिया पढ़ींदा जिवें तेरी कबर ते कुरान पिया पढ़ींदा है। किबला यकीनन इक्को ही जवाब आएगा, लोगों मैं सारी जिंदगी अल्लाह दे कुरान नाल मोहब्बत कीती है, मैं कुरान नू सीने नाल लाया है, मैं कुरान नू चुमिया है, मैं कुरान नू पढ़िया है, रब नू मेरी अदा पसंद आ गई है। फरमाया फरीदा तू सारी जिंदगी मेरे कुरान नाल मोहब्बत कीती है, जे क़यामत दी सुबह तई तेरी कबर ते कुरान ना पढ़ावा मैनू मुहम्मद रब ने आखी। जदा सीना ठरिया जरा उच्ची बोले सुभान अल्लाह। किबला मैं ते मिन्नत करके आना होना अपने बेटे नू कुरान दा हाफिज बनाओ, अपनी बच्ची नू कुरान दी हाफिजा बनाओ। सजना जिंदगी दा पता कोई नहीं, जे तेरा बेटा कुरान पढ़ने वाला होएगा, तेरी बेटी कुरान पढ़ने वाली होएगी, जदों इस दुनिया तू जाएगा तेरी बच्ची जदों नमाज पढ़ेगी, तेरा बेटा जदों नमाज पढ़ेगा। अल्लामा अब्दुल खालिक साहब तवज्जो, जदों बेटी कुरान नमाज पढ़ेगी यकीनन एक दुआ मंगेगी। सुनियो अगर तुहाडा इरादा होवे, जेड़े ढोलियां दे शौकीन हो ओ चुप रहो, जेड़ा कुरान सुनांदा माहौल रखदा है मैं कुरान सुनावना